بھائی واہ واہ، بارش پئی، بارش پیندی اے، فٹ زمین دا ایہہ ودھا دینا۔ ایدھوں آ دے کچھے وادھو کیتی جانا، آودے پتراں دی جائیداد بنا ساں۔ ہاں تاں میں چھڑا ای، سوانی تاں میری کونی۔ اللہ دیسی سوانی وی یار، ٹینشن نہ لے یار، جھٹ یار ساہ نہ کڈھ لواں۔ بن جاسی کی۔ او بابا، کی کیتی جانا ایں؟ ہیں؟ کی کیتی جانا ایں؟ ایہہ میں آودی کندھ بنا کے، بارش آئی تے ڈگ پئی اے۔ واہ بھائی واہ، ایہہ ساڈی وی زمین ولوں کندھ اگاں ودھائی جانا۔ ایہہ تہاڈی کتھوں، میری جگہ، میری بھائی میں بناونی اے جی۔ آ میری اینی کندھ اے جی کھڑی آ، ویکھ نا، آ سیں میری اے۔ ایہہ اینا تک۔ آ ویکھ، آ سیں میری جاندی پئی اے۔ تہاڈی جگہ تاں ایدے پئی تے میں تہاڈی پرائی پا دتی اے۔ ساڈی زمین سہ قبضے چ کیتی کھڑا ایں۔ تے میں تے امی نوں تے آودی بھیناں نوں بلا تے تیری خوب ٹھکوا لینا۔ اوئے نی اماں۔ ہاں۔ او بڈھڑ دے گیا وڈی وڈی مچھاں والا۔ اچھا۔ توں اپنی جیہڑی زمین ہیگی نا، ہاں۔ او تے جدوں بارش آوے تے کندھ اگاں ودھا لیندا اے۔ اچھا۔ او تاں ویکھ ہن پچھ اونوں، او تاں بدمعاشی تے وکھائی جاندا اے۔ توں کچھ نہیں آکھیا؟ میں اونوں آکھ تے آیا، او تاں پھلدا اے۔ پھلدا اے تے میں اوندی طبیعت صاف کر لینی آں کہ جدوں دا ایہہ ساڈے پیش پیا اے، زمین نوں ودھائی آندا اے۔ اینوں اینا ای نہیں پتا کہ گھرے بندہ چینوں کونی۔ ایہہ بڈھیاں میناں ویکھ تے ایہہ کم شروع کیتی۔ ہاں۔ میں اوندا حساب اے، زمین اسی فٹاں نال لئی، بڑی مہنگی زمین لئی۔ تے میں تاں حساب لا لینی، او تے بھیناں آندیاں نیں سد تے۔ لاڈو نوں وی سد، شکیلا نوں وی سد۔ سد تے لیا۔ او میڈم! ہاں، کی گل اے ویر؟ او بڈھڑ جیہا نا اپنی زمین تے قبضہ کیتی نے تے امی سدی پئی جے۔ کیہڑا بڈھڑ جیہا؟ او وڈی وڈی مچھاں والا۔ اج تاں میں ایندی ایسی دی تیسی کر دیاں دی۔ اوہنوں کلی لاڈو ای بڑی۔ چل آ جا فیر۔ ایہہ تاں بندہ کھا جاندی منٹوں پہلے۔ لکھ لعنت ای، میں کہاں وفا تاں بندہ کھا جاندی اے، توں کھا۔ چلو ہاں ذرا اج نبڑ۔ آ جاؤ، آ جاؤ، اماں آ گئی۔ ہاں جی امی۔ نہیں، او آل گیا اے تے اوندے نال بدتمیزی وی کیتی اے تے او کوئی اوتھے بڈھا جیہا لگا کھڑا اے زمین نوں تے پٹی جاندا پیا۔ جدوں بارش آندی اے، ہاں۔ اودوں ای او فٹ اپنے تے ودھا لیندا۔ زمین فٹاں نال لئی اے، ایڈی مہنگی لئی اے۔ تے او سمجھدا وی نہ، بندہ بندہ تاں ہے کونی، بندے تاں اپنے او تے بندہ کونی تے میں بندہ نہیں آں؟ نہیں، او تیرا پیو جیہڑا اے نا، او باہرلے ملک گیا تے سارے بندیاں نوں پتہ اے تے بھئی او جدوں آیا تے اودوں نوں انہاں دی کندھاں کھولیاں ہوئیاں ہوئیاں سن۔ باقی او چلنا، تسی نہیں گل کرنی، اگر پہلے مینوں کر لون دے، جے کوئی گھنی بدتمیزی کری تے مڑ روڑے چا لوے، چا تے ماری رکھ۔ چل میرے ہتھ اٹاں بنے، توں روڑیاں دی گل کرنی۔ مارنے۔ ایسے مسے نہ رکا، ایہہ گھنے بندے جیہڑے ہوندے نیں نا، ایہہ بڈھیاں توں بڑے قائل ہوندے نیں۔ تے ایسے مسے نہ رکا، تے تسی پھڑ لوے تے میں شہزادی ہاں، اینوں اک وار میں جد پچھ لینی آں۔ ہالی تک وی لگا کھلیا چوپنی تے منہ مارا۔ ہاں۔ کیوں وے؟ ایہہ باڑی کر لیا۔ سکے چھوہارے آ۔ ایہہ کیندے کول پچھ کے بنی ساڈی اینی کٹی جانا ایں؟ او کی او نائیاں والے بڑولیا؟ اوئے مچھلی، منہ بند کر آودا۔ اک توں ساڈی زمین تے دور ہو تے گل کر۔ نہیں، ایہہ گلاں دور ہو تے کرو۔ دور ہو تے گل کر، دور ہو تے، دور ہو تے۔ دور ہو تے مڑ۔ کندھ پیندی ڈگ تے میں ہاں چھڑا بندہ، میں نا مینوں کوئی غیر بڈھی ویکھے نہ۔ اچھا۔ توں چھڑا بندہ ایں تے میں کندھ بنانی میرا کم اے۔ نہیں، کندھ بنانی تیرا کم اے تے ودھنا وی تیرا کم اے۔ ساڈے ویلے زمین تینوں پتہ فٹاں نال لبھدی۔ دوسری گل ایہہ کہ زمین پچھے تے عزتاں پچھے بندے مردے وی رہندے نیں۔ تے ایہہ گل نہ کہ انہاں دے کول کوئی بندہ کھڑا۔ کوئی گل نہیں، مر جاواں گے۔ آ بندہ اے نا ساڈے کول۔ ہاں۔ تے ایہنے تیری بوٹی بوٹی کر دینی۔ او واہ، چوپنی بندہ نا تنے۔ ہاں۔ تھوڑے تمیز دے نال، سمجھ لگی؟ توں دور ہٹ۔ او نہ ویکھ تیری اتھے لتراں دی گلی بن جاوے تے مڑ توں آکھیں ہن ایہہ کی ہویا۔ دور، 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 دور۔ او توں کیوں دور دور کیتی جانا؟ مینوں ایہہ پہلے دس۔ میں آہنا کہ بڈھیاں نوں میرا ہتھ نہیں لگنا چاہیدا۔ تے بندیاں تے تاں لگنا چاہیدا نا۔ ہاں۔ اینوں وٹے مارو، وٹے، دور، دور، دور۔ اینوں وٹے مارو۔ Here life for here, you come dey give me, wetin be this? Wetin be, wetin?